جی، نمبردار صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ کہ جی، کہ پہلے اپنی آنکھ سے آنکھ ملا، پھر منہ سے بول۔ واہ۔ پہلے اپنی اسرار بھائی، پہلے اپنی آنکھ سے آنکھ ملا، پھر منہ سے بول، تو کوا ہے یا مور۔ واہ، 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 بہت اگر خود انسان اپنے آپ آکھے کہ میں کوا ہاں یا مور ہاں یا میں منہ چوں کی بولدا پیا، تے ایہہ زمانے تے کوئی بے حیائی اور کوئی انسان دی قدر و منزلت نہیں گھٹ سکدی۔ جی، جی۔ ایہہ جدوں کم ظرف، جھوٹے اور اساں کدی زندگی دے وچ شکار نہیں کیتا، پیار نہیں کیتا، اعتبار نہیں کیتا، اساں شکاری نوں شکار کیتا۔ نمبردار صاحب، شعر تہاڈا سمندر کے کنارے۔ ہاں، سمندر، میں ایہہ آخر تے لاواں گا کہ ایہہ سمندر والا کنارہ جتھے کوئی بیٹھا ہوندا ہے نا، اوہ جتھے ہی بیٹھا ہوندا ہے، سمندر دے کنارے تے بہہ کے نا، اوہ میں آخر تے لا رہیا شعر۔ آپ بیتی دے وچ ایہہ کہ اللہ پاک وحدہ لا شریک نے اوہ حسین پاک دی اکھ دتی ہے، جیہڑی کہ فلمی دنیا، پاک کلام دی زبان دتی، بولدا پیا کہ پہلی ملاقات جوانی دی نور جہاں نال۔ حاجی سلطان راہی صاحب نال، نغمہ حبیب، ایہہ سارے ہی سانوں جوانی چ اللہ پاک تساں منگے، سانوں رب نے اکھ ملائی ہے، لیکن مزہ اساں اپنا لیا۔ اس توں بعد آخر تے لے جاویے آفیشل چینل نوں۔ سائیں چاہ علی سرکار دا اک اسی رات نوں منا رہے ہاں، انہاں دی شان وچ اک رات منا رہے ہاں۔ مارچ دے مہینے دے وچ، جیہدے وچ بندہ ناچیز نے انوائٹ کیتا ہے سجاد کلو ایف ایم والا، ایف ایم جھنگ، سجاد کلو۔ اوہدے وچ گل کوئی شعر و شاعری یا محبت دی گلاں نہ اسی کرنا چاہنے آں، نہ ساڈے منہ تے ٹھاندیاں۔ پاکستان دا مطلب کی، کلمہ پاک اور اللہ پاک دا کی حکم، کلمہ پاک، حسین پاک دا مطلب کی، کلمہ پاک۔ اگر جیہڑا بندہ اس چیز تے پورا نہیں ہے، اوہ اک ایسا ہے جیہدا کوئی وجود نہیں ہے، جیہدی کوئی اکھ نہیں ہے، جیہدا کوئی کاشا ہی نہیں ہے۔ مڑ میں آخر تے اوہ لینا، کاشا ہی نہیں ہے کہ سمندر کے کنارے پر بھی کم ظرف پیاسا رہا۔ واہ، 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 واہ۔ سمندر کے کنارے پر بھی کم ظرف پیاسا رہا، اصل میں تھا بے غیرت ایسے کا ایسا رہا۔ واہ، واہ۔ دوسرا شعر میں لا رہیا جی، ایہہ ساریاں نوں سننا، آفیشل چینل تے جتنے ہی سنن والے با ضمیر نے۔ با ضمیر نے، بے ضمیراں نوں نہیں سننا چاہیدا یا ویکھنا نہیں، اکھ نہیں ملانی چاہیدی۔ جی، جی۔ جیہڑے با ضمیر ہن، اوہ انشاءاللہ اللہ تے یا علی دے حکم نال شعر نوں سمجھنا ہے کہ میں یہاں ہوں اکیلا، میرے سوا کوئی نہیں۔ واہ واہ، میں یہاں ہوں اکیلا، میرے سوا کوئی نہیں۔ کوئی نہیں۔ دل کے ویرانوں میں سرسراہٹ سی ہوئی، میں نے پوچھا کون، روح نے کہا چپ کر جا، کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ مکمل کر دے بچہ ایہنوں۔ ایک اور شعر جی، حاتم کو بتا دیں۔ ہاں، اوہ آخری شعر میں لا رہیا ہاں، لیکن وی محبت دا شعر ہے کہ ایہہ وی اک پیغام ہے کہ بن مانگے۔ نہیں، بن مانگے بوسہ اوہ رہیا نہیں ایڈی دنیا دے وچ۔ سارا بوسہ رہیا ہے لعنت پنے چ، اور بابا قائد اعظم رحمت اللہ علیہ نوں تے میں سلام کرنا۔ لعنت پنے دی میں گل کر رہیا، اس دے باقی کوئی گل نہیں۔ آخر تے میں نواں شعر لا رہیا کہ جدے توں جاویں اودے توں نہ جا۔ واہ، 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 واہ۔ جدے توں جاویں ادے توں نہ جا، ادے جاون دا نہیں تیرا حق بندا، پڑھیں کلمہ نبی پاک دا، ماریں کوڑ اے تخم حرام دا بک لگدا۔ تے جتھے سچی نوں سچی تے کوڑی نوں کوڑی کوئی نہ آکھے، پورا کنجراں دا چک لگدا۔ واہ، واہ، بہت شکریہ۔